أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ والسلام علی رسول اللہ. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. صلی اللہ علیہ وسلم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا. اللہ پاک نے انہاں لوگاں نال وعدہ فرمایا جڑے ایمان لے آئے تواڈے چوں اور اعمال کیتے صالحہ. لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ ان قریب انہاں نوں ضرور خلافت دے گا، خلیفہ بنائے گا زمین دے اندر. كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ جس طرح انہاں تو پہلے بھی خلافت دیتی گئی. وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ اور انہاں دے واسطے او دین جڑا اللہ نے انہاں واسطے پسند کیتا ہے انہوں مضبوط کرے گا اللہ. وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِهِمْ مِنْ خَوْفِهِمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا. ضرور بدل دے گا اللہ انہاں دے واسطے خوف نو امن دے اندر. یعبدوننی ولا یشرکون بی شیئا او میری عبادت کرنگے میرے نال ذرا بھی شرک نہیں کرنگے. ومن کفر بعد ذالک جڑا اس تو بعد کفر کرے جڑا انہاں نعمتاں تو بعد اس خلافتان تو بعد انکار کرے کفر کرے. فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ اے ہوئی لوگ فاسق نے. معزز سامعین حضرات،
امام الوقت حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ بھی بنیاد رکھی گئی کانفرنس بیگم کوٹ دے غیور اہل توحید اہل حدیث اور مرکزی جمعیت اہل حدیث لاہور اس پودے نو سال ہاں سال پانی دے رہے نے ادی آب یاری کر رہے نے اللہ تمام دیاں کافشاں نو اپنی بارگاہ قبول فرمائے سالانہ عظمت صحابہ کانفرنس جدی اندر صحابہ اکرام دی علماء حق اپنے اپنے وقت اندر وکالت کر دے نے صحابہ اکرام تے بے بنیاد الزامات جو لگائے جاندے نے علماء کرام تونے توندے نے اللہ علماء کرام نو سلامت فرما رکھے ان الزامات چوں ایک الزام اے بھی ہے خلاف تے بلا فصل فصل دا منع ہوندہ ہے فاصلہ یعنی نبی مکرم علیہ السلام دی وفات تو فوراً بعد خلافت حضرت علی رضی اللہ عنہ دا حق سی جو کہ ابو بکر صدیق نے چھین لیا حضرت عمر نے چھین لیا عثمان نے چھین لیا بنیاد بنا کے پھر ان عظیم ہستیاں نو غاصب ظالم اس قسم دے القابات دے نال اپنی جنریشن نو تعارف کراندے نے پھر ایسی جنریشن جو بغیر علم تو ہے سنیاں سنائیاں تے لنگ کے ان عظیم ہستیاں اسلام دیاں عظیم شخصیات تے جو زبان سے آندہ ہے برسنا شروع کر دیں دے آئیے کتاب و سنت دے درائل جو غور کریے کیا خلاف تے بلا فصل حق حضرت علی دے کیا حضرت ابو بکر دی خلافت غاصبانہ سی تسی پوری توجہ دے نال اپنے دماغ دی اندر جو اللہ نے ایک میموری بنائی سٹور بنایا ہے انہاں دلائل نو جگہ دینی ہے جتھے کتے موقع ملے اپنے دماغ نو کبو کمان دے وے زبان حرکت وچ آئے اتھو دلائل لے لے کے اگے بیان کرو تہاڈی کوشش نال ایک ایسے شخص کی بھی اصلاح ہو گئی ممکن ہے اللہ میری تہاڈی نجات دا ذریعہ بنائے لو سب تو پہلے قرآن حکیم سورہ نور آیت دا نمبر 55 اللہ نے وعدہ کیتا کنہاں نال
فرمایا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ فرمایا اللہ نے تواڈے چوں انہاں لوکاں نال وعدہ کر لیا خلافت دا جڑے ایمان لے آئے اعمال صالحہ کیتے. ہن سب تو پہلے ذرا بات تے غور کرنا. ایمان اجماع اس بات تے وے امت دا اجماع صحابہ دا اجماع نہیں اعتبار سے بخاری پڑھیے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں انہاں دے بیٹے محمد بن حنفیہ سوال کر دینے ابو جان یہ تو بتائیں امت میں سب سے افضل کون؟ فرمایا ابو بکر پھر عمر. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ترتیب دی تھی امت دا بھی اتفاق ہے کہ پوری امت میں وچوں ایمان دیتے باہر نال افضلیت حضرت ابو بکر صدیق دیئے جو رب العالمین نے وعدہ فرمایا اس وعدے دا استحقاق رکھن والی شخصیت تے ابو بکر صدیق رضی اللہ عنہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ایمان دیتے باہر سب تو اعلیٰ ایمان دیتے باہر سب تو اول پھر خلافت بھی سب تو اول انہاں دی. ہن بات آئی دوسری صفت اعمال صالحہ. حضرت ابو بکر دا نام انہاں دی کونیت نام تے انہاں دا عبداللہ لقب انہاں دا صدیق. کونیت ابو بکر کونیت انہاں دے والد نے نہیں رکھی انہاں دے کسی دوست نے نہیں رکھی بلکہ مجمع الزوائد پڑھو حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے حضرت ابو بکر دی کنیت ابو بکر اللہ نے اسمان تو نازل فرمائی. کیوں؟ ابو بکر دا مانا ابو زود مانے آچے ابو زود مانے آچے ابو دا مانا والا بکر عام طور تے لوکاں مشہور کیتا ہے کہ بکر دا مانا کمواری ایک سازش ہے ایک غلط مانا کمواری کموارا پن بکر ہویا کردہ بکر نہیں زیر زبر نہیں اتھے زبر بکر بکر دا مانا آئیے سنن ترمذی دی حدیث سنیے نبی کریم علیہ السلام فرما دینے اللہم بارک لی اللہم بارک لے امتی فی بکور خان. اللہ میری امت دے واسطے دن دے پہلے وقت دے اندر برکت رکھ دے صبح دے ٹائم اندر برکت رکھ دے. لاہوریو جڑا تسی سو کے ہی کر دیں دے ہو برکت والا ٹائم. کچھ میری بھی سن لو. صبح دا ٹائم برکت والا. چلو ضمن ایک حدیث اور بھی عرض کر دے. نبی علیہ السلام فرماندے نے جدوں رات نو بندہ سوندا ہے ہر انسان مرد یا عورت شریعت دا مکلف فرما دی گردن تے شیطان ایک دھاگا رکھدا ہے اودیاں 3 گنڈاں دے اندر 3 گرا لگاندا ہے ہر گنڈ تے جادو پھونکدا ہے ہر گنڈ تے جادو پھونکیا تاڑے چو ہر بندے دی گردن تے ہر رات نو شیطان 3 جادو دیاں گنڈاں لاندا ہے. جڑا بندہ صبح اٹھیا ٹائم نال اللہ دا ذکر کیتا الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور. ایک گرا کھلی وضو کیتا
دوسری کھلی نماز پڑھی، تیسری کھلی جنہیں اے تینے کم کیتے نہیں، تینے جادو دیاں گراں برقرار رہیاں، روزانہ دے تین تین جادو گندے جاؤ، سال میں کنے جادو تواڈے تے ہو گئے۔ صبح دا ٹائم برکتاں والا اٹھیا کرو، انہاں گنڈاں نو کھولو جادو دیاں نو۔ حضرات ان بات جو عرض کر لگا، نبی کریم علیہ السلام فرماندے نے اللہ صبح دے پہلے دن دے پہلے وقت دے اندر میری امت دے واسطے برکت رکھ دے۔ حدیث مبارکہ دے وچوں ثابت ہویا ہے کہ بکر دا معنی کسی چیز دا اول، ابو بکر دا معنی کی بنے گا؟ ابو بکر ہر نیکی دے کام اندر اولیت حاصل کرنے والا۔ نہیں سمجھ آئی؟ میں کنن سنا رہا؟ ابو بکر دا معنی ہر نیکی دے کام اندر پہل کرنے والا۔ انشاءاللہ کسی وقت نا یہ بھی پھر میں بیان کراں گا، فلانے کام اندر ابو بکر نے پہل، فلانے اندر پہل، فلانے اندر۔ اج جڑے میں عنوان تے چلنا چاہنا حضرات، نیکی دے ہر نیکی دے کام اندر پہل کرنے والا۔ اور جس بندے نے عمل صالحہ دے اندر ہر عمل صالحہ دے اندر پہل کیتی ہے، خلافت اول دا حق بھی اودا ہے۔ پھر اللہ نے دو نشانیاں بیان کی دیا کہ جڑا نبی پاک تو بعد خلیفہ ہوئے گا او دی خلافت اندر دو کام ہونگے۔ پہلا فرمایا وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ، اللہ نے جڑا دین انہاں واسطے پسند کیتا او دی خلافت اندر اللہ دین نو مضبوط کر دے گا۔ حضرات ان بات را توجہ فرما دے جایا جے۔ اللہ اکبر۔ وہ کرم عالم نے پہلو دس دیتا میسی، میں مضمون کھلار دا نہ ہے نا، چلو ہن بھی کوشش کراں گا، لیکن گڈی بریکاں لاندی لاندی تھوڑی جلدی بھی چلی جاندی ہے۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے جایا جے۔ رب العالمین ارشاد فرما دے نے اللہ پاک دی خلاف اندر دین نو مضبوط کرے گا۔ حضرت ابو بکر دی خلافت دے اندر فتنہ ارتداد نے سر چکیا، حضرت ابو بکر نے انہاں دا خاتمہ کیتا۔ فتنہ دے دور دے اندر زکات دے منکراں نے سر چکیا، حضرت ابو بکر نے انہاں دا خاتمہ کیتا۔ ختم نبوت دے منکراں نے مسلمہ قذاب ورگیاں نے سر چکیا، جہاد کیتا، لڑائی ہوئی، صحابہ شہید ہوئے، آخر کر خاتمہ ہویا۔ حضرات جنہ چیزاں نے دین نو ہلایا سی، اے ساریاں چیزاں بھی حضرت ابو بکر دے دور اندر سرکوبی کر کے دین نو مضبوط کیتا گیا۔ قرآن پاک جو ثابت ہویا خلافت اول او دا حق جدے دور اندر دین نو مضبوط کیتا گیا، پیغمبر تو بعد دین نو مضبوط کیتا گیا تے ابو بکر دے دور دے اندر۔ آئیے ذرا دوسری بات سنیا دے، وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا، فرمایا دوسری نعمت ہوئے گی کہ خوف نو امن اندر بدل دیتا جائے گا۔ حضرت ابو بکر دے دور اندر منکرین ختم نبوت دا بھی خوف اٹھیا، زکات دے منکراں دا خوف اٹھیا، مرتداں دا خوف اٹھیا، انہاں ساریاں دا خاتمہ کر کے اللہ نے خوف نو امن دے اندر بدل دیتا۔ ہن قرآن پاک دی اس آیت دے وچوں پتہ چل گیا خلافت اول دا حق حضرت ابو بکر صدیق دا ہے۔ آئیے ذرا ہن قرآن پاک دے وچوں سنیا، فرمایا اسی ساری نماز اندر پڑھنی ہاں، اہدنا الصراط المستقیم، اللہ سنو سیدھے رستے تے چلا، کیڑا سیدھا رستہ؟ صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوکاں دے رستے تے جنہاں تے تیرا انعام ہویا۔ انعام یافتہ کیڑے نے؟ فرمایا وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ
سبیلین اللہ سنونا دے رستے تے چلا جنہ تے تیرا انعام ہویا انعام یافتہ کیڑے نے سب تو پہلے پیغمبر تو بعد صدیقین حضرت علی صدیق نہیں حضرت عمر صدیق نہیں حضرت عثمان صدیق نہیں اے شہید نے شہید تو پہلے درجہ صدیق دے پیغمبر تو بعد خلافت دا حق ابو بکر صدیق دائے قرآن دی ترتیب تے غور کر حضرت علی صدیق نہیں شہید نے شہید دا نمبر صدیق تو بعد پیغمبر تو بعد نمبر صدیق دا کتھے کھڑو گے قرآن دیا آیتانو قرآن چو کڑ لو گے جب تک قرآن پاک قائم دائم قیامت آم تک قرآن قائم دائم ہے جب تک قرآن قائم دائم ہے ابو بکر صدیق دی خلافت بلا فصل دا وہی انکار کرے گا جیڑا قرآن دا منکر ہے چلیے ہونا حدیث پاک جو سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خبر ملی جتھے مسجد قباء آئے محلہ بنی عمر بن عوف انہاں دی آپس میں لڑائی ہوئی حضور انہاں دی صلح کران چلے نماز ظہر دی پڑھائی تیم نبی پاک فرمان دینے یا بلال ان حضرت الصلاة ولم آتک فمر ابا بکر فلیسل بالناس بلال مسند احمد دی روایت بلال جی آقا فرما میں صلح کران چلیا اگر میں لیٹ ہو جا اتھے عمر بھی نے عثمان بھی نے علی بھی نے طلحہ و سعد و سعید بھی نے بلال بھی نے سارے نے اگر میں لیٹ ہو جاواں نماز دا وقت ہوئے فمر ابا بکر فلیسل بالناس ابو بکر نو کبھی نماز پڑھائے میرے تو بعد نمبر بولو اگر یہ تھی ہوتے بولو میرے تو بعد نمبر ابو بکر دا نبی علیہ السلام لیٹ ہو گئے ان صحیح بخاری کتاب الصلاۃ نبی علیہ السلام لیٹ ہو گئے عصر دی اذان ہوئی ابو بکر بلال کہو ہاں مسلح تے کھڑے ہو جاؤ میں اقامت کہاں اقامت کہی ابو بکر مسلح تے کھڑے ہو گئے نماز شروع ہوئی حضور بھی تشریف لے آئے صحابہ اکرام نے کھنگورنا شروع کیتا ابو بکر التفات نہ کیتا حضور چل دے پہلی صفتے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو صفتے آئے صحابہ نے پٹھے ہاتھ مارنا شروع کر دیتا نبی پاک صلی اللہ حضرت ابو بکر صدیق پیچھے ہٹن لگے نبی پاک نے اشارہ کیتا ابو بکر نے مقام تے قائم رہے ابو بکر ہاتھ اٹھائے اللہ تیرا شکر ہے تیرے نبی نے اپنی موجودگی اندر میں مسلح تے کھڑے ہوں دی اجازت دیتی نماز ختم ہوئی ابو بکر جی آقا کیوں پیچھے ہٹیا میں تمہیں اجازت دیتی حضور ابو قحافہ دے پتر دی جرأت ہی نہیں کہ تواڈے سامنے مسئلہ امامت تے کھڑا ہو جائے لیکن میرے نبی نے اپنی موجودگی دے اندر ابو بکر مسلح تے کھڑیاں کر کے ساریاں لوگاں نو ثابت کر دیتا میرے تو بعد واریت ابو بکر دی ایک بی بی نبی پاک دی خدمت دے اندر آئی آقا میں نو کچھ مال دیو فرما مال ختم ہو گیا پھر آئی صحیح بخاری چاندہ حضور اگر میں دوبارہ آواں اگر تسی مینوں نہ ملو صحیح بخاری پڑھیے حدیث صحابی کی کہندہ وہ دی مراد ایسی اگر تجھی فوت ہو گئے پھر میں کنوں کماں نبی پاک فرما دینے پھر ابو بکر کو لا جائیں
صحیح بخاری دی روایت بھی دس دی ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا میں جدوں فوت ہو جاواں گا بعد دے اندر مال دا تقسیم دا اختیار خلیفہ نو ہے اور میرے تو بعد خلیفہ ابو بکر بنے گا ابو بکر دے کول آ جائیں ابو بکر دے کول آ جائیں حضرات میں چند دلائل تواڈے سامنے عرض کر دیتے نے جنہاں تو ثابت ہوندا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا حق میرے پیغمبر تو بعد خلافت بلا فصل دا حق انہاں تو بعد خلافت بلا فصل دا حق ابو بکر دا ہے میرے پیغمبر تو بعد حضرت عبداللہ بن مسعود دا بیان سنیا جے مستدرک حاکم جلد نمبر 380 حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اجمع اصحاب النبی صلی اللہ علیہ وسلم واستخلفوا ابا بکر حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کہ حضرت ابو بکر دی خلافت دے اتے صحابہ دا اجماع ہے حضرت ابو بکر دی خلافت کسے ایک نے بھی انکار نہیں کیتا تو انہوں اوی حدیث یاد ہونی ہے نبی پاک ابو داؤد مسند احمد دیئے نبی پاک علیہ السلام بیمار نے آپ نے فرمایا مرو ابا بکر فلیسلی بالناس ابو بکر نو قبلو قانون نماز پڑھائے حضرت عمر رضی اللہ عنہ صحابی کہنے لگے اگے وہ نماز پڑھاؤ چونکہ ابو بکر جے آئے نہیں سن مسجد دے اندر حضرت عمر نے نماز پڑھائی حضرت دی آواز بڑی بلند ہے نبی پاک دے کنہ وچ آواز چلی گئی نبی پاک فرما دینے تے عمر نبی پاک فرما دینے سنو یا باللہ والمؤمنون الا ابا بکر فرمایا سنو اے عمر نے نماز پڑھائی ہے اللہ بھی انکار کر دے سارے مومن بھی انکار کر دینے ابو بکر تو علاوہ کسی دی امامت نہیں تلاش کرو ابو بکر نو کہو آکے نماز پڑھائے پھر دوبارہ ابو بکر آئے نماز پڑھائی پھر میرے نبی علیہ السلام مطمئن ہوئے صحیح بخاری جاندہ نبی پاک علیہ السلام فرمان دینے نبی پاک علیہ السلام فرمان یہ تھے در کے آجاں جی نبی پاک نے فرماسی قلم دعات لے آؤ میں لکھ دیاں میرے تو بات تسی جھگڑا نہیں کرو گے کی لکھنے جی حضرت علی دی خلافت لکھنی سی اور بھائی صحیح بخاری چو پڑھو حضرت علی دی خلافت دا کسے ایک جگہ تے ذکر نہیں یہ تسی اپنے کو بنا رہے ہو حضرت علی تو ثابت کر دے ہو حضرت علی نے کسے مقام تے کیا ہوئے نبی پاک نے میری خلافت لکھانی سی نبی پاک نے مینوں وصیت کیتی ہے میرے بارے خلافت دا اعلان کیتا ہے نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے عائشہ جی آقا بیماری دے ایام اندر عائشہ جی آقا فرمایا اپنے ابو تے اپنے پرانو بلا تاکہ میں لکھ دیاں تاکہ کلوں کو تمنا کرنے والا تمنا نہ کرے پھر نبی پاک نے لکھن دے ارادہ ترک کر دیتا فرمایا باللہ والمؤمنون الا ابا بکر فرمایا مینوں اللہ تے یقین ہے اللہ بھی انکار کرے گا سارے مومن بھی انکار کرنگے ابو بکر تو علاوہ کسی دی خلافت قبول کرنگے ہی نہیں چند دلائل تو صحاباب دی چولیاں دی زینت بنائے انہاں نو اپنے دل و دماغ اندر جگہ دیو جتھے موقع ملے یہ دلائل پیش کرو اور بھی علماء تو دلائل تو ہاں سندیاں رہنے ہیں حضرت ابو بکر دی خلافت بلا فصل دا لوگاں دے اندر چرچا کرو نئی جنریشن ساڑی بھی کئی گمراہ ہو رہی ہے کیونکہ کئی ابو بکر دے منکر صحابہ دے منکر اہل سنت دے لوبادہ اوڑ کے آکے ساڑی نئی جنریشن دا ذہن خراب کر رہے ہیں یہ میری توڑی ذمہ داری ہے انہاں دی ذہن سازی کرنا اللہ میں انہوں تو انہوں یہ ذمہ داری ادا کرن دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین